کیتا کدی نہیں لالچ چوگاں دا، واصف تقدیر دے ڈر توں۔ 24 گھنٹے کھولی اکھ رکھنا دشمن دے تیر دے ڈر توں۔ اور میں تاں پر وی چھنڈنے چھوڑ گیاں اوہدے سخت ضمیر دے ڈر توں۔ مڑ لوہے دے پنجرے پئے بندے نیں مجبور اسیر دے ڈر توں۔ اور آخری شعر۔ بس بھائی جان دی نت لتڑیندی چھاترا۔ بھائی جان کہ اوکھے، مدثر بھائی، اوکھے گھلدن، اوکھے گھلدن جیہڑے زخماں چوں، روح رکھیاں ای سمدی رت رہ۔ اوکھے گھلدن جیہڑے زخماں چوں، روح رکھیاں ای سمدی رت رہ۔ گئے سکدے سک دیاں چوریاں نوں، جیہڑے سک دیاں پونیاں کت رہ۔ اور رہ گھاٹے چ واصف مردیاں تائیں، جیہڑے مت نوں جاندے لت رہ۔ چو پمدن کوٹھے کن بور توں، جیندی نت لتڑیندی چھت رہ۔ اور وین سائیاں، بھائی جان، وین سائیاں کچیاں چوونا ہوندا اے، بھلا پکیاں چوونا کی ہوندا اے؟ ایہہ تاں ہینے ای واصف جاندے ہن جو کمزوریاں ہوونا کی ہوندا اے۔ اور جیندی رت رنگین اے کے سمجھے جو مہندی دا لوونا کی ہوندا اے؟ جینوں سیک خداوند لکھیا ای نہیں، اس ہسنا اے روونا کی ہوندا اے؟ ہاشمی صاحب، تاں اتھے رہ گیا فیصلہ جو لکھوا، کائی گل لکھاں یا چپ لکھاں۔ تاں اتھے رہ گیا فیصلہ جو لکھوا، کائی گل لکھاں یا چپ لکھاں۔ تیری زلف دراز دی چھاں لکھاں یا اپنے واسطے دھپ لکھاں۔ اور ساجب دا واصف ساتھ نہ چھوڑیں، کیویں ساہ دی سپ نوں سپ لکھاں۔ تیرے چن جیہے مکھ دی لاٹاں نوں کیویں یار انیرا گپ لکھاں۔ جناب۔